سامعین اکرام، سب سے پہلے میں آپ لوگوں کا شکر گزار ہوں کہ آپ لوگوں نے مجھے یہ عزت دی، یہ مان دیا. اللہ کرے جب تک جیوں آپ کے معیار پہ پورا اترتا رہوں. سب سے پہلے ایک نئی سرائے کی غزل آپ کی خدمت میں عرض کروں گا. اس کے بعد یہ خصوصی طور پہ میں نے اسی پروگرام کے لیے تیار کی ہے. اس کے بعد جیسے آپ چاہیں گے اور جب تک چاہیں گے. ایک شعر یاد آ رہا ہے، سوچتا ہوں آپ کو بھی سناتا چلوں. کہ میرا کمال فن تو بس اتنا ہے جگر، میرا کمال فن تو بس اتنا ہے جگر، وہ مجھ پہ چھا گئے، میں زمانے پہ چھا گیا. نہیں سمجھ آتی اپنا کے سمجھے دے، خود خون روئے دے دکھیاں نو، خود رون تو ہٹ کے دے، ایک پل نس اکھیاں نو ٹڑ دتیاں جاں اونگ آوے جھڑکے دے، اے بے وس منزل وہ ڈاڑھی اوکھی، اگاں رب جانے کیا تھیندے. دکھیاں کڑے نا جھڑکاں ہے، دکھیاں کڑے نا جھڑکاں، کچھ دی مثال ہوں دے، دکھیاں کڑے نا جھڑکاں، کچھ دی مثال ہوں دے، جو ول کے جڑ نہیں سکتے ہے، جو ول کے جڑ نہیں سکتے، اے ہو جے او مال ہوں دے، دکھیاں کڑے نہ چھڑکاں ہے، دکھیاں کڑے نہ چھڑکاں، کچھ دی مثال ہوں دے، جو ول کے جڑ ہو جائے او مال ہوں دے، دکھیاں تو دے نہ جیتا ہے، دکھیاں تو دے نہ جیتا. بچ جگ رل گئے ہاں تیریاں سبھے بھلائیاں، بچ جگ دے رل گئے ہاں تیریاں سبھے بھلائیاں، اف تئی اساں نہ کیتی سینے دے نال لائیاں، اف سان کیتی سینے دے نال لائیاں، بن دے نہ جگ تماشا ہے، بن دے نہ جگ تماشا، دیکھو جو خیال ہوں دے، دکھیاں تو دے نہ دیکھا ہے،
جن سورتاں دے مالک ہوندے نا صاف دل دے جن سورتاں دے مالک ہوندے نا صاف دل دے غیراں دے نال بہ کے تائیوں اساں تے کھل دے کچھ خبر ہے پئی ہے کیویں گزر دی دیکھو بھی کچھ خبر ہے پئی ہے کیویں گزر دی محشر تو وٹھ گئی ہے ہک ہک گھڑی جر دی محشر وٹھ گئی ہے ہک ہک گھڑی جر دی ہوتی جنگی جو قسمت ہے ہوتی جنگی جو قسمت اے ہو جائے نحال ہو جگ دے رہ گئے ہاں بے آس بے سہارے وچ جگ دے رہ گئے ہاں بے آس بے سہارے ہائی دل پماڑ جیتے Hallelujah.